اس عمر نشان حسین تو پوچھ تیرا شہادتان دساوے جیڑا شہر بنولی منگنی کیتے تر عمر دے در تے آگ ایہو نال عمر دے بہتر نسناہی آتے مچھڑے بول علاوے سمتر کئی دشمن سمجھی پھر دے اکھی ہوں دے بشرام آوے مرید محمد مراد پیمبر اجرار ابن خطاب گیا ہے رسول خدا دی وعدہ خدا توں رسول خدا امیر عمر دے کرمانا ہوئے کون جہاں مل پاوے جندی شوق دے وچ محبوب محمد خود طلب دے ہاتھ بھی اٹھا اسلام دی عزت عظمت کیتے پھر رسول جانا چاہے جیندے رب سائی وقت بلند کرے جس تم تر کون گھٹا دے رسول خدا دی دعا دا خدا خلاصہ عمر لا جواب گیا ہے مرید صحابہ نو پہلے سبھے صدمے بھول گئے نبوت اسرار نصرت پہ کھل گئے نبوت اسرار نصرت پہ کھل گئے کیا بربماتم ابھی جہل دے گھر تھیا بربماتم ابو لہب دے گھر جو ہر گھر دے انقلاب آ گیا ہے مرید جنگل وچ نگاہ مصرے تے غور کریں جنگل وچ نگاہ سمتا سچیتے کریں دے غلامی یہ سمتا سچیتے کریں دے غلامی عدالت عالم شباب آ گیا ہے تکبیر شان فاروق اعظم شان فاروق اعظم شان صحابہ نعرہ تکبیر عمر دین دے آیا بڑھ کے بہارے فتح دے دے شہر چھتری ہزار فتح دے دے شہر چھتری ہزار پہے شامی آکھیں نبی دا خلیفہ پہے شامی آکھیں نبی دا خلیفہ خلافت ثانی نواب آ گیا ہے خلافت منصب خلافت منصب تریت بہارے مدینے دا بن کے پھرے چوکیدار مدینے دا بن کے پھرے چوکیدار سمجھا تچیتے کریں دے غلامی عدالت عالم شداد آ گیا عمر دے علی نال بکرے پیار او بدبخت جے عمر تو بیزار او بدبخت جے عمر تو بیزار
سمجھ لے تم تردا آخری مصرا سمجھ لے کم تردا سمجھ لے کم تردا آخری مصرا